السلام علیکم، میں اے ڈی انجم تے تساں دے دے پئے ہو میرا یوٹیوب چینل اے ڈی انجم افیشل۔ چینل کو سبسکرائب کرے سو تے بیل آئیکن دے بٹن کو بھی لازمی ٹچ کرے سو تاکہ تو اگوں این طرح دیا معلوماتی ویڈیوز بر وقت مل دیا رہا۔ اج پیش خدمت سرائیکی دے عظیم صدارتی ایوارڈ یافتہ شاعر سائیں ڈاکٹر شاکر شجاع وادی دا کلام۔ شاکر سائیں آدھن خدایا خود حفاظت کر تڈا فرمان وکدا پئے، خدایا خود حفاظت کر تڈا فرمان وکدا پئے، کتھائیں یہ دین دا سودا کتھائیں ایمان وکدا پئے، خدایا خود حفاظت کر تڈا فرمان وکدا پئے، کتھائیں یہ دین دا سودا کتھائیں ایمان وکدا پئے، کتھائیں ملاں دی ہٹی تے کتھائیں پیراں دے شوکے سچ، کتھائیں ملاں دی ہٹی تے کتھائیں پیراں دے شوکے سچ، میڈا ایمان بدلیا نہیں مگر قرآن وکدا پئے۔ شاکر سائیں آدھن اتھاں لیڈر وپاری ہن سیاست کارخانہ ہے، اتھاں لیڈر وپاری ہن سیاست کارخانہ ہے، اتھاں ممبر وکاؤ مال ہن اتھاں ایمان وکدا پئے۔ میڈے ملک وچ خدا ڈالر، شاکر سائیں آدھن میڈے ملک وچ خدا ڈالر، میڈے ملک وچ نبی پیسہ، اتھاں عمل نہ آوے کوئی اتھاں مہمان وکدا پئے، نہیں ساہ دا کوئی وسا شاکر۔ شاکر ڈاکٹر شاکر سائیں فرمیندن نہیں ساہ دا کوئی وسا شاکر، ولا بھی کیوں خدا جانے ترقی دی حوث دے وچ ہر ایک انسان وکدا پئے۔ وسلام۔